ایک دن نا حضرت علی اکبر حضرت امام حسین پاک نو کہن لگی ابا جی میرا انگور کھان نو دل پیا کردا ہے کی کھان نو دل پیا کردا ہے بولو ہن کئی بندے منہ چ پانی آ گیا بولیا بھی نہیں جا رہا ذرا اچھی بات نہ بول کے دسیا جے کی کھان نو دل پیا کردا ہے انگور کھان نو دل پیا کردا ہے آقا حسین پاک نے ایک قدم اگے ودا کے نا اس طرح ہاتھ اپنا ہوا وچ بلند کیتا انج بلند کیتا انگوراں دا گچھا ہاتھ وچ آ گیا آپ امام حسین پاک نے انج انگوراں دا گچھا پکڑ کے اپنے پتر علی اکبر دی چولی وچ پا چھڑیا اور نال ہی فرمانے کے پترا اے تے بڑی معمولی گل ہے فرمایا قرآن دے اندر حضرت بی بی مریم علیہ السلام سلام اللہ علیہا دے واسطے رب نے بے موسمی پھل عطا کیتے سی اے انگور موسمی پھل نہیں سی ہوگا بے موسمی پھل سی آقا حسین پاک نے فرمایا پترا اگر بی بی مریم واسطے رب بے موسمی پھل عطا کر سکتا ہے تے جیڑا جنتی نوجوانہ دا سردار ہوئے وہ دے واسطے اللہ بے موسمی پھل کیوں نہیں عطا کر سکتا مقابلہ کر دے رہے پھر یہ توڑیاں نسلہ برباد کر دے گا یک بار بھی دینال حملہ کر دے ہو یک بار بھی دینال حملہ کر دے ہو حضرات گرامی محکم بن طفیل و عمر بن سعد نے حکم دیتا ہو 1000 دا لشکر لے کے محکم بن طفیل بے ایمان گیا حضرت شہزادہ علی اکبر دیتے یک بار بھی دینال حملہ شروع کر دیتا ہو میرے امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے اگوں پچھوں سجوں کبھیوں چارے پاسوں تیناتے نیدیاں دے باراں لگ پینے حضرات گرامی میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ دا بیٹا اج شہزادہ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جسم دے نیدیاں تے تیناں دے بچیاں دے زخم موجود نے جدوں نے ڈالو کے سواری کو خاک کربلا تے آن لگے نے حضرات گرامی شہزادہ علی اکبر نے آواز ماری یا ابتا ادرکنی یا ابتا ادرکنی اے بابا جانی منو آکے سنبھالیں آجے اپنے پتر نو آکے پکڑیں آجے اپنے بیٹے دی آکے مدد کریں آجے اپنی باپ امام علی مقام نو بلایا حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ نے اپنے بیٹے شہزادہ علی اکبر دی آواز سنی اج بار بار اعلان کر رہے ہیں بار بار امام علی اکبر فرما رہے ہیں ادرکنی یا ابتا ادرکنی یا ابتا نالے آوازاں پی مار دینے آنے نے بابا جانی کوئی پتھر مارے کوئی تیر مارے میں کتا ہاتھ روکاں بدن میرے تے وجدیاں بابا ایک تیر دیاں چھے نوکاں توڑ دیتے سب عہد جو کیتے ان ظالم کو فیاں لوکاں سلام کے پھوپھی زین بتائیں جدیاں لٹیاں گئیاں چوکاں میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جلدی دے نال اج شہزادہ علی اکبر دے کول آئے نے اپنے شہزادے پتر علی اکبر نو اٹھایا روایات وچ آندا ہے جدوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ میدان کربلا وچ آئے سن سارے بال انہاں دے سر تے کالے سن اور داڑھی دے سارے بال کالے سن جدوں اپنے 18 سال دے پتر نو اٹھایا سر دے بال بھی سفید ہو گئے اتنا زیادہ غم آیا داڑھی دے بال بھی سفید ہو گئے اپنے بیٹے نو اٹھا کے زخمی بیٹے نو اٹھا کے خیمے وچ لے کے گئے نے حضرات گرامی امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنے پتر شہزادہ علی اکبر دے نال گلاں پہ کر دے فرمایا پترا تھوڑی دیر تو بعد نانے مصطفیٰ دی بارگاہ وچ پہنچن والا ہے نانے مصطفیٰ دی بارگاہ وچ جان والا ہے حضرات گرامی میرے امام علی اکبر نے آخری باری اپنی بابا جانی دا چہرہ دیکھیا تے روح پرواز کر گئی انا للہ و انا الیہ راجعون حضرت شہر بانو بھی قریب آ گئیاں نے حضرت لیلہ بنت مرہ بھی قریب آ گئیاں نے حضرت علی اکبر دی پھپھو جان حضرت زینب پاک قریب آ گئیاں شہزادہ علی اکبر دے لاشے دے نال جفا
तेजान में पाक रो रो के कहदियां ने पुत्रा अली अकबर जरा बोलते सही अपनी अखां खोल के मेरे वाल तकते सही जरा अज अपनी फुफो दे नाल तू इन्ना प्यार करना है अपनी फुफो दे नाल इन्ना प्यार करना है अपनी जुबान विचों एक बारी जरा फुफो जी कहते सही अज अपनी फुफो जान दे नाल गल्लां क्यों नहीं करदा हजरत ज़ैनब पाक नाल अली अकबर दियां अज जुल्फां चुमदियां ने नाले रुखसार चुमदियां ने कदी रुखसार और कदी पेशानी पिया चुमदियां ने और रो रो के कहदियां ने वफादार भतीजियां बोलते सही मैं चुम लवां जुल्फ ज़ंजीर तेरी मैनू अपने बचड़े नहीं याद रहने नहीं भुलनी अकबर तस्वीर अली अकबर है नाम मेरा दादा मुर्तजा मेरा सखी लजपाल का बेटा हूँ नाना मुस्तफा मेरा शबीह मुस्तफा कहते हैं मुझको सब जहां वाले ज़मीं वाले फलक वाले मकीनों